أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف دور پاک دی ذات ہے صلی اللہ علیہ یا سلام علیک یا حبیب اللہ تیرے در تے بن کے کے سوالی زہرا دست کا موڑی نخالی تیرے در تے آیا بن کے سوالی تیرے در تے آیا بن کے سوالی زہرا دست کا موڑی نخالی تیرے در تے آیا تیرے در تے آیا سہر بادشاہ تیرے گدا نے تینوں بنایا تیرے خدا نے تینوں بنایا تیرے خدا نے دو جگ والی تیرے در تے آیا بن کے سوالی تیرے در تے آیا تیرے در تے آیا لجپال سایاں تیرے در تے آیا لجپال سایاں مندیاں نلاوی گل لال سایاں تیرے در تے آیا تیرے کول آیا تیرے کول آیا تیرے کول آیا درداں دی ماری تیرے کول آیا درداں دی ماری روندیاں گزر گئی عمرائیں ساری دکھڑی دے سارے دکھ ٹال سایاں تیرے در تے آیا لجپال سایاں تیرے در تے آیا آخر شیر میں کی سناواں اپنی کہانی میں کی سناواں اپنی کہانی خواجہ فرید دی ادنی دیوانی میں کی سناواں اپنی کہانی پیر فرید دی ادنی دیوانی رنگیا فرید نو تیری آل سایاں تیرے در تے آیا لجپال سایاں تیرے در تے آیا